کی حال اے ڈاکٹر صاحب، ٹھیک او؟ کی حال چال اے یار بھا، ٹھیک اے؟ اللہ دی بڑی رحمت، شکر اے۔ تسی سناؤ؟ لیلا، لیلا عید دا؟ او یار، بکرا لے کے آن ڈیا، میں کہیا چلو ذرا پانی شانی پی جانے آں، پیاس لگی یار۔ قربانی، او ویکھو ایڈا کو سی، ایہہ ویکھو تے سہی، اونٹھ جیڈا تے لیلا اے۔ ہے وی کالا سی، ہے وی چٹا اے، گورا ایڈا۔ ایہہ ویکھو، بھابی وانگر سوہنا جے، بھابی وانگر سوہنا چٹا رنگ۔ آ چپ کر، ستے نکی نا، دوپٹہ لے سر تے، دوپٹہ لے سر تے۔ قصور تے تیرا وے۔ السلام علیکم۔ کی حال بھابی، ٹھیک او؟ آ فیر آ گئی۔ شکر اے اللہ پاک دا، ویکھ۔ ریتاں صحتاں۔ شکر اے اللہ دا۔ آ تہاڈے وال وی انج بھابی، بالکل انج دے تے جیویں انج لگدا بھابی نے بکرے نوں ویکھ کے وال بنوائے۔ ویکھ۔ ڈائی انج دے کرائے نیں۔ میں کہنی ایہہ تے کڈی سوہنی لگو۔ او بھائی، کنے ہور پیسے دینے؟ کنے؟ کوئی وی نہیں، ایہہ آیا جے لکھ روپے دا، 40,000 ہور کر دیو، 60 تہاڈا اگے آیا۔ سرخی لاواں گے تے بالکل میرے ورگا ہی۔ بھاجی، اگر سرخی لاؤ۔ آ بھابی، ایہہ نیڑے ہووو نا، نیڑے ہووو۔ ایہہ فوٹو لاؤ اک، اک فوٹو لاؤ ذرا۔ ایہہ بھابی ہوراں دی اک فوٹو لاؤ، ایہہ ویکھو۔ اچھا، میری گل سنو۔ ہاں جی، سناؤ۔ عید آن والی اے۔ اچھا۔ تے کی انتظام کیتا جی؟ کوئی پیسے دھیلے دا، کوئی بکرا، عید آن ڈئی اے، کوئی بکرے شکرے دا کوئی بندوبست ہے کہ نہیں ہے؟ نہیں، عید دی کی تیاری؟ گھر تمبو لا لواں، عید آ رہی اے تے۔ آہے، کوئی بکرا شکرا لیاؤ۔ اج میں آیا گھر 2 وجے۔ اچھا۔ بڑی تیار شیار ہو کے بیٹھی ایں۔ ہاں۔ جدوں میں گھر آؤنا 8 وجے، ٹھیک اے، ہاں۔ منہ شونہہ دھو کے بیٹھی ہوندی ایں، ہاں۔ وال تیرے کھلرے ہوندے نیں۔ ہاں۔ 2 وجے میں گھر آیا، توں جدوں جیہڑے پیسے دے کے جانی پارلر تے لا کے آؤنی، میں کٹا سوا عیدی کرنی، کل بس ٹینشن ہو کے بیٹھی ایں توں۔ اچھا، میں تے ایسے خوشی چ بیٹھی آں کہ تساں اج جلدی آ جانا اے تے اسی کوئی تھوڑی بہتی شاپنگ کر آواں گے۔ تے ہن چلو دسو، میں کنج دی لگن ڈئی آں؟ زہر لگن ڈئی اے مینوں۔ او تینوں 5000 روپے دے گیا سی بل جمع کرواؤن واسطے، او کتھے ای؟ آئے تے بل تے کل وی تار لواں گے نا۔ کل وی تار لاں گے؟ آہو، بل تے اگلے مہینے وی فیر آئی جانا اے۔ او پاگل دے پت۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال اے ڈاکٹر صاحب، ٹھیک او؟ کی حال چال اے یار بھا، ٹھیک اے؟ اللہ دی بڑی رحمت، شکر اے۔ تسی سناؤ؟ لیلا، لیلا عید دا؟ او یار، بکرا لے کے آن ڈیا، میں کہیا چلو ذرا پانی شانی پی جانے آں، پیاس لگی اے۔ پانی پلا بھائی بھا نوں۔ ہور سناؤ؟ یار، بکرا سوہنا ای ماشاءاللہ یار۔ سوہنا بکرا اے۔ چنگا نا جی؟ ہاں، کنے دا لیا ای؟ او لیا کی بس اے 20 کو ہزار روپے دا لیا۔ او نہیں، او پاگل کی ہو گئی بھا؟ صحیح گل جے۔ اچھا جی۔ ہاں جی، ہاں جی۔ یار، 20,000 کتھوں کو لیا ای؟ او یار، دوست ای اک سرگودھے لوں لے کے آؤندا تے او فیر پھڑی لیاؤندا اپنے۔ اوتھوں پیدل سرگودھے لے کے آیا لیلا؟ نہیں، پیدل نہیں اے، او لے کے ایتھے آیا نا، ایتھے ویچن ڈئے نیں پراں۔ اوہدے کول ہور وی ہے نیں؟ او ہور بڑے بکرے اوہنے رکھے نیں۔ تسی وی میں کہنی لے کے آوو۔ او میری گل سن، ایہہ قدرتی گھر آ گیا، ویکھ اللہ نے ڈھول لاتا، ایہہ نصیباں دی گلاں ہیگیاں، توں قربانی دی عید دی گل کرنی، تیاری دی، او گھر ای آ گیا۔ ٹھیک اے۔ جی، جی۔ اوہدے اگے ترلا کرنا یار، سانوں دے، تیرا تے یار توں بھائی ہو لینا اوہدے کولوں، تھوڑے پیسے گھٹ کر لے بہرحال، ہیں۔ او یار، لیاندا ای 20 دا تے گھٹ کی کر لاں ہن، اس توں سستا کی بھابی ہوندا جے، پتہ ای اے تہانوں، ہیں؟ چل کوئی نہیں گل، فیر کی، تھوڑا بہتا کر لو گھٹ۔ نہیں، تھوڑا بہتا میں کیہڑا کوئی ویچن لئی لیا، میں تے قربانی لئی لیا۔ گل سن میری، کی کرنے پئے او؟ او عید دی تیاری، کپڑے دے پیسے بچن دے پئے نا ایہدے کول، ہاں؟ آہو۔ ایہدے کول لیلا لینے آں، بعد چ اللہ دے گا، ٹھیک اے۔ یار میری گل سن بھا، ایہہ سانوں دے دے، تیری مہربانی یار۔ چلو ٹھیک اے، تسی پیسے مینوں دے دیو۔ جائز کیش۔ 5000 صحیح اے؟ ہاں؟ 5000 صحیح اے۔ آ چپ کر، 5000 صحیح اے۔ لیلا لینے کو ہیلمٹ پاؤنے لیلے نوں۔ میری گل سن۔ ہاں۔ بچیاں دے کپڑے وی چلو لے لاں گے ہولے ہولے۔ او 20,000 دے لیلا تے بھا دے دے یار سانوں لیلا، ہیں۔ او ٹھیک اے، تسی پیسے دے دیو۔ میں جاز کیش تینوں کروا دینا اے۔ آ انج کر لو۔ کول اے نا؟ جی ٹھیک اے، ٹھیک۔ پھڑ، مبارک ہوئے تینوں، بانہہ پھڑ لیلے دی۔ چلو ہن میں کہیا چلو تسی کہیا تے میں اوہدے کول ہور لے لاں گا۔ تے پانی شانی پی لے، پانی۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ کڈا سوہنا لیلا۔ ماشاءاللہ۔ یار مہربانی یار۔ تسی پیسے ایزی پیسہ کرا دیو فیر، میں اوہنوں پیسے کرنے۔ میں نمبر تے پا یار، کی ہو گیا یار؟ آ گیا؟ ہاں جی، ہاں جی، آ گیا، آ گیا۔ ٹھیک اے۔ مہربانی یار، شکریہ یار، مہربانی۔ شکریہ۔ پانی پی لے۔ نہیں، نہیں، کوئی نہیں، میں فیر پی لاں گا۔ کیسا ہے؟ ویکھ لے، میں اج منگیا تے اج ای اللہ نے دے دتا۔ ویسے توں ہے مقدر والی، ایمان نال۔ ویکھ لے فیر۔ توں مر کیوں نہیں جاندی؟ یکدم 20,000 لواتے میرا۔ آ محلے داراں نوں جا کے وہا، جا کے لیلا لیا، جا کے وہا، میرے بھرا گھر ضرور کھڑنے لیلا۔ میں ہنے وہا کے آنی ساریاں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام بھائی۔ آ وی چاچا، کی حال اے چاچا خادم؟ بس شکر اے اللہ دا۔ ایہنوں کی کرن ڈیا؟ ایہہ کھل کے ایدھر آ گئے آ۔ چاچا بہہ جا، کھل کے آ، بڑی گل۔ ہاں۔ چاچا یار، بہہ کے گل کر، بہہ سہی اک منٹ، بھیڑا لیلے دے پچھے پے گیا۔ او یار، کھل کے آ گیا، لیلا میرا اے تے میں لین آیا لیلا۔ اوئے خدا دا ناں اے، کوئی بندہ دل دا مریض نہ تے کیوں مارنا ای بھائی سانوں؟ ہلے ہن 20,000 لا کے لیلا لیا، ماشاءاللہ سی۔ او کیہڑا 20,000؟ 20,000 او جاز کیش کرایا اوہنوں ہن لئی ایزی پیسہ، تیرا دماغ خراب اے۔ اوئے چاچا۔ میرا لیلا کھل کے آیا لین۔ او چاچا خادم، میری گل سن میری، وچ نہ آئیں، ایہہ تیری مہربانی، ایہہ میری بیوی نے پیسے اکٹھے کیتے سن، توں ایہدے نال ویکھیں، ہیں؟ اچھا، گل سن۔ ہاں۔ اوئے، کھل کے آیا تے توں، اوہ کوئی بندہ کون دیکھ تہانوں؟ اوہ کھل کے۔ باجی، اراں تے کرو ذرا اک منٹ۔ اوئے، اک منٹ اراں تے کرو، پھڑاؤ سہی۔ اوہ کنے دا لیا جے اوئے؟ اوہ 20,000 روپے دا لیا سی۔ ایہہ اپنا لکھ روپے دا لیلا تے توں 20,000 دا لے لیا۔ توں گل اے کرن والی؟ مینوں نہیں پتا۔ جا دو ہتھ اتھوں۔ آ چھڈو جی، چھڈو۔ او چھڈو۔ میں نہیں دینا۔ او چھڈو، لیلا میرا۔ نہیں دینا۔ چھڈ، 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 اک منٹ، چھڈ، چھڈ، چھڈ۔ گل اے کوئی کرن والی؟ آ وکھا، اک منٹ وکھا۔ او چھڈ سہی، تینوں دینا یار، لیلا دینا۔ او کیوں چھڈاں؟ توں پچھاں ہٹ، ماما لگنا لیلے دا۔ اوئے اللہ دی قسم، ہن 20,000 دتا یار، اکو نہیں، اکو نوں فراڈیا اوہدے کول لیا، کی ہو گیا یار، محلے دا بندہ اپنا۔ اچھا، فراڈیا اے تے اوہدے کول لے لیا۔ او یار بھائی، پنڈ دے تھاں دا بندہ اپنا، 20,000 نقد لے، دس دے دے یار تیرے۔ واہ جی واہ، جا فراڈیے نوں پھڑ جا کے۔ چل جا فیر۔ فراڈیا تے اوہدے کول لیلا لیندے پھردے۔ چل، چل۔ ایہہ کی بنیا اے؟ توں اے نحس جون دے میری زندگی چ پھاہ پائے مینوں۔ میں کہیا سی اوہ فراڈیے کولوں لیا لیلا۔ میٹر کٹا تے میرا نحس اے۔ تیرا میٹر کٹیا گیا، میرا لیلا ٹر گیا، تینوں میٹر دی اگ لگی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی، کدھر؟ کی حال اے، ٹھیک ہو؟ او بھائی، میری گل سن۔ ہاں۔ یار، توں کڈا ساڈے نال زیادتی ظلم کیتا یار۔ کی ہویا، کی اے؟ او توں لیلا سی تے ایڈا سوہنا لے کے 20,000 تینوں میری بیوی نے پورے مہینے دی منتھلی اکٹھی دتی تینوں۔ ہاں، ہاں۔ ایزی پیسے تینوں کروا دتا۔ مینوں آیا۔ او چاچا خادم آ کہندا کہ میرا لیلا کھل کے آ گیا، توں بڑا سانوں ذلیل وی کر گیا، بے عزت کر کے لیلا وی لے گیا۔ چلو چنگا ہویا اوہ لے گیا چاچا خادم، مینوں پتا لگ گیا سی۔ اچھا جی۔ او میں کہیا یار، میں ویکھ لیا سی نا، میں اس لئی میں کہیا یار، ماڑے بندے نیں۔ ہاں۔ پتا نہیں ہن اوہناں نے کیویں گزارا کرنا، کیویں نہیں۔ میں کہیا اوہناں نے مساں مساں لے لیا۔ تے بھابی سونے دے جے کہ دوجے جے؟ نہیں، ایہہ دوجے نیں۔ اچھا، پتل دے نیں۔ دھون دا اصل ہیگا، کیوں جھوٹ بولنی پئی؟ اصل نیں بھا جی۔ اچھا، اچھا۔ ایہہ ویکھو جی، بکرا میں لیاندا جے۔ ایہہ ویکھو، میں اس لئی میں کہیا یار، اوہ فیر اچھا نہیں لگدا۔ کڈا سوہنا۔ ہاں؟ ٹھہر جا اک منٹ، اوہ پچھ تے لئیے سوہنا اے۔ کیہدا بھا جی؟ ہاں جی؟ کیہدا اے؟ اپنا لیاندا جے۔ کنے دا لیا؟ مینوں پتا لگا سی کہ یار، ایہہ تے میں لیا سی 60,000 دا۔ ہاں جی۔ اے بھائی، میری گل 60,000 دا؟ ہاں جی۔ تیرا دماغ خراب، اوہ 20,000 دا لیلا تے یکدم 40,000 دے ریٹ اتے۔ او یار، قربانی، اوہ ویکھو ایڈا کو سی۔ ایہہ ویکھو تے سہی، اونٹھ جڈا تے لیلا اے۔ ہے وی کالا سی، ہے وی چٹا اے، گورا ایڈا۔ ایہہ ویکھو بھابی، بھابی وانگر سوہنا جے، بھابی وانگر سوہنا چٹا رنگ۔ آ چپ کر، سب تے نکی دوپٹہ لاہ سر تے، دوپٹہ لاہ سر تے۔ ہر بندے نوں سوہنی لگن لگ پینی توں۔ او نہیں، نہیں، میں کہیا اونج رنگ چٹا اوہدا، جیویں ایہدا اوویں بھابی دا۔ چٹا گورا۔ تے سوہنے لگن گے، عید دی جھالی کنے دن نیں؟ او یار، جنے مرضی، توں میرے منہ دی کیوں مثال دیندا؟ بھج بھج ادھر جانا۔ تیرے منہ دا۔ اوہدے ورگا ہی سی۔ نکا کالا تیرے ورگا ہی سی۔ شکریہ یار، شکریہ۔ آہو، لے۔ مہربانی۔ ایہہ ویکھو نا، کھلوتا وی سوہنا لگدا بھابی۔ اوئے، ایہدے گلاں چ نہ آویں، مر جائیں گی، اگے 20,000 دا نقصان کروا دتا ای۔ اگوں نقصان کاہدا ہویا؟ اوہ تسیں 20 وچوں اپنا کٹ لینا۔ ایہہ لو پھڑو بکرا۔ 40 ہور دے تے چپ کر کے سوہنا گورا۔ آہ پھڑو۔ او میں نہیں لینا بھائی۔ ایہہ بھابی رکھو، بھابی یقین کرو تہاڈے کول کھلوتا بہت سوہنا لگن ڈیا جی۔ ایڈا سوہنا لگن ڈیا جیویں میرے ورگا ای۔ ہاں وے، بالکل سیم لگن ڈیا۔ آ دے پیسے ہن، میرے کول 1 روپیہ نہیں ہیگا فیر۔ ایہہ جوڑی تہاڈی بڑی سوہنی لگی جے، ایہہ تے پہلاں خرے کی بنی جوڑی۔ اوہ جیہڑے پیسے اپنی بھین نوں دین لئی رکھے سی نا، اوہ دے دے۔ کر دیو مینوں ذرا، میرے نمبر تے کر دیو۔ او میں نہیں کرنے۔ اگلی عید دے داں گے اوہنوں۔ 40,000 روپیہ کر دیو، کوئی نہیں۔ 20,000 پہلے کٹے گئے۔ اوہ 20 کٹیا گیا تہاڈا، 40 کر دیو۔ 40 تیرے لا گیا۔ یار، لیلا سوہنا ویسے ہے۔ ہاں، ہاں۔ ماشاءاللہ۔ دیکھو نا، ایہہ 60 دا لبھدا جے انج؟ یار، اوہ تیری فوٹو کاپی لگن ڈئی ہے۔ بھابی سوہنا تہاڈے ورگا۔ او یار، پیسے کر دیو۔ ٹھہر یار، نک ویکھ بالکل میری بیگم دے ہے۔ یار، ٹائم تھوڑا۔ اچھا، نا۔ نک دے نا یار، پیسے کر لے۔ اوہی نمبر تے؟ ہاں جی، ہاں جی، اوسے نمبر تے۔ ہاں، 40 آ گئے۔ آ گیا، آ گیا۔ 40 اوہ تے 20 پہلے بکرے دا۔ ہاں، 60 پورا ہو گیا، پورا ہو گیا۔ لو جی، بھابی، ایہہ سوہنی جوڑی اللہ نے۔ ادھر جوڑی، بار بار جوڑی، کی ہویا؟ نہیں، میں اوہناں نوں دسن ڈیا، میں کہیا سوہنا لگدا ہن۔ ہاں۔ کہندے لیلے نال سوہنی لگی اے۔ نہیں، نہیں بھابی، اونج وی تسیں سوہنے ہو۔ نہیں، آ جدوں جاندے، لیلے نال سوہنی لگی اے۔ جدوں جاندے ہوندے ہو نا کتے، آہ محلے والے پچھدے، کہندے، "یار، ایہہ کم والا منڈا رکھیا ایہناں نال۔" یقین کرو، تیرے نال تے چنگا ای او۔ تسیں تے ایڈے، اللہ نظرِ بد توں بچائے، ایڈے سوہنے ہو نا تسیں۔ اسیں لیلا لینا، پھڑ، نہیں لینا، واپس کر پیسے۔ کیوں نہیں لینا؟ نہیں، نہیں، بھابی نوں بہت سوہنا لگن ڈیا۔ میں ہنے لے کے آیا تے اور میرا، میں کچھ جان دینی اے۔ ہاں، ٹھیک اے، ٹھیک اے، اوکے بھابی، اوکے۔ اچھا، گل سن، دفع مار۔ فٹافٹ جا کے میرے بھرا نوں لے جا، جا کے فٹافٹ جھلک کروا کے آ، سوہنا بکرا لیا، مبارکاں۔ فائدے چ ہویا گئی، فائدے چ۔ فٹافٹ جا۔ توں انج کر، ایہدیاں نالے سوہنیاں جیہیاں لے کے آ جھانجراں۔ تیرا دماغ خراب اے، تیرے اندر جھانجراں پئیاں نہیں اے؟ اوہ میریاں نہیں پانیاں، ہاں۔ اوہ لیلیاں والیاں ہور ہوندیاں نیں۔ تے نالے لیا سوہنی گانی تے سوہنا رسا لے کے آ تے فیر میں وکھاواں شریکاں نوں، ہائے، ہائے، ہائے۔ سواد آ جائے گا۔ ماشاءاللہ، میں جانا لے کے، ٹھیک اے؟ 2 منٹ چ آیا۔ توں فٹافٹ آ لے کے۔ آہو۔ چھیتی آ، چھیتی ذرا، فٹافٹ۔ تے مہندی وی لے آیو۔ او ٹھہر جا، کدھر ہونا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پچھے ہٹو۔ اوئے، او تساں گھر پٹھے لائے نیں اوئے؟ اوئے ہن تینوں کی بیماری، کی موت پے گئی؟ اللہ دا واسطہ ای، جان چھڈ دے ساڈی۔ او فیر میرا دوسرا لیلا لے آندا جے۔ او توں لیلے بیجن ڈیا، تیرا دوجا لیلا لے آندا۔ ادھر ہو، گل سن۔ پرے جا توں۔ انج گھر پٹھے لا لینے، ادھر ہو، پچھاں لیلا لے آندے۔ او 40,000 دتا، 20، کی تیرا دماغ خراب اے یار، تینوں میرا ای گھر لبھیا یار۔ او توں بینک چ لگا، جیہنوں دل کردا پیسے دے دینا۔ او یار، اے ویکھ، ہائے، کیسا ماسٹر اے۔ کوئی لگدا۔ او بھرا، لے لیلا۔ او سیلفی بنا، سیلفی بنا، سیلفی بنا۔ او سیلفی کی بنا؟ ادھر ہو۔ لیلا لیا۔ او یار، کی اے تینوں؟ میں تیرے منہ چپیڑ کڈھ مارنی اے۔ لیلا لیا ای ہن۔ اوئے ہن لیا سی 40,000 روپیہ، کیہنوں دتا، کیہنوں؟ ہاں۔ فیر اکو نوں دے تے ای۔ اوئے، او کی ہو گیا تیرا دماغ؟ ساڈا حساب پورا ہو گیا۔ اسی جانی، اکو جانی، ساڈی گل پوری ہو گئی۔ چلو ٹھیک اے، لیلا مینوں تے میرا دے دیو فیر۔ یار۔ اوئے ادھر ہو، ادھر۔ لیلا نہ آندے ای۔ آ بھابی جی، گل سنو۔ نہیں، میں نہیں جان دینا۔ ایہہ بکرا میرا اے۔ اچھا۔ اوئے اوتھے چگدا سی پیا، اوتھوں ہور اپنا کھول کے لے آندا فیر اوہنے۔ آ پچھاں دے میرا لیلا یار۔ آ بس پھڑ لے، گھٹ کے پھڑ کر، گھٹ کے پھڑ کر۔ اساں نہیں دینا۔ اچھا، گل سنو میری یار۔ ہاں۔ ایہہ تساں بینک چ لگے او تسی؟ کی تکلیف اے؟ جیہڑا مرضی بندہ ہوندا، تہاڈے کول پیسے لے جاندا۔ آ گل نہ کریں، بس چھڈ دے۔ اکو نے میرے کول قتل ہونا، پھڑ لے جا بکرا، لے جا۔ او قتل اے؟ او چھڈ دے اینوں۔ او چھڈ دے، میں طلاق دے دے۔ چھڈ دے۔ آ جا لے جا اینوں۔ اگوں دھیان، گل سن میری۔ ہاں۔ اگوں دھیان رکھیں، تیری مہربانی۔ میں اوتھے بکرے کوئی 20-25 لیاندے نیں۔ جیہڑا مرضی کھول کے تہاڈے گھر لے آندا۔ چل، چل نکلو، چل۔ چلو، چل۔ چل، ایتھے اج قتل ہونے۔ کوئی بکرا آیا تے پیسے میں لینے نیں فون۔ مینوں میری ماں دی قسم لگے، اکو نوں میں اج قتل کرنا ای، چھڈ دے۔ اوہنوں توں قتل کرنا توں۔ یار، او چھرا کتھے ای؟ کی کرن لگا ویں ہن؟ آ میں اکو نوں مار دینا اج۔ نہ، اکو نوں نہ ماریں، ہویا۔ آ میں اکو اللہ دی قسم قتل کر دینا۔ اے اوہنوں قتل نہ کریں، یار۔ قصور تے تیرا وے۔ السلام علیکم۔ کی حال بھابی، ٹھیک او؟ اے فیر آ گئی۔ شکر اے اللہ پاک دا، ویکھاں۔ طبیعتاں صحتاں؟ شکر اے اللہ دا۔ خیر سی؟ ہاں جی۔ اللہ۔ او لیلا کہ جیہڑا، او کیہدا سی؟ کی ہویا؟ او بھائی، او میری گل سن۔ او پہلاں کالا لیلا 20,000 دا لیا۔ ہاں۔ او فیر چاچا خادم آ گیا، او آہندا میرا۔ او اوہنوں تن، فیر توں آ گیا، فیر 40 دے کے 60,000 دا لیلا لیا۔ او وی لے گیا۔ پریشان والی، رون والی کیہڑی گل؟ او بھائی، 60,000 روپیہ ساڈا سر تے عید دا، ایہہ جوڑی جوڑی اکٹھی کر کے۔ اوئے اللہ تہاڈی زندگی کرے، میں نس گیا کتے؟ ایہہ ویکھو، میں بکرا لیا جے ہن اک۔ اچھا جی۔ او میں اوتھے سوچیا، میں کہیا بھابی دے والاں نال ایہدے ملدی شکل۔ ہائے۔ او یقین کرو۔ ویکھو بھابی، ایہہ ویکھو، کھلوتا وی سوہنا لگن ڈیا تہاڈے کول۔ او نہ پھڑیں لیلا، اللہ دے واسطے نہ پھڑ۔ آ تہاڈے وال وی انج بھابی، بالکل انج دے تے جیویں انج لگدا بھابی نے بکرے نوں ویکھ کے وال بنوائے۔ ویکھ۔ ڈائی انج دے کرائے نیں۔ جوڑی میں کہنی ایتھے کڈی سوہنی لگو۔ او بھائی، کنے ہور پیسے دینے؟ کنے؟ کوئی وی نہیں، ایہہ آیا جے لکھ روپے دا، 40,000 ہور کر دیو، 60 تہاڈا اگے آیا۔ آہو۔ ٹھیک اے نا، 40 مینوں ہور کر دیو۔ بس ٹھیک اے، بکرا رکھو تسی، تہاڈے نہیں پیسے مرے۔ اوئے، ایہدے وال کیہدے ورگے نیں؟ تے ایہہ بھابی ورگے۔ او دے 40 ہور۔ او رہن دیوو تسی ہن تے، میں کہنی او کمیٹی دے پیسے رکھے آ نا، او دے دیوو، کمیٹی فیر دے لاں۔ دے دے۔ آہو، اودھر کرو نا، واٹس ایپ کر دیو، جلدی کرو۔ انہاں نوں۔ ہاں۔ لے، مینوں پھڑا دو لیلا۔ ہیلو، ہیلو۔ اوسے پیسے، اسی پیسے تے؟ ہاں جی، ہاں جی، اوسے تے، اوسے تے۔ او گھٹ کے نا پھڑ، اوہنے لے کے جانے خادم نے، کی ہو گیا؟ سوہنے نیں، سوہنے نیں، اللہ زندگی کرے جی۔ کیہدی جی، خادم دی؟ نہیں، نہیں، بھابی ہوراں دی وی تے بکرے دی وی۔ ویکھو تے سہی۔ شکل بالکل بھابی، آہ ویکھو، ایہہ ویکھو۔ بالکل تہاڈے نال ملدا جے، ایہہ ویکھو، ایہہ ویکھو۔ میں سرخی لاواں گی تے بالکل میرے ورگا ہی۔ بھا جی، اگر سرخی لاؤ۔ آ بھابی، ایہہ نیڑے ہووو نا، نیڑے ہووو۔ ایہہ فوٹو لاؤ اک، اک فوٹو لاؤ ذرا۔ ایہہ بھابی ہوراں دی اک فوٹو لاؤ۔ ایہہ ویکھو، کڈے سوہنے لگن ڈیا بکرا، ویکھو۔ ہائے۔ دلی اے جی، ایہہ ویکھ کیسی۔ اوئے، کڈی سوہنی۔ ایہہ میرے نال سیلفی لے۔ اچھی آئی نا؟ ایہہ ویکھا ذرا۔ ہاں جی۔ ایہہ کیسا لگ رہیا؟ او نہ، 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 نہ کریو، پتہ کی، فیر بندیاں نے ویکھنی ہوندی اے، اچھا نہیں لگدا۔ بھابی نال تے سوہنی لگن ڈئی اے نا۔ آ بناؤ بھابی ہوراں دی اک فوٹو ہور۔ کڈا سیانا ای مانا۔ بناؤ، بناؤ۔ ہے تے دیور میرا بڑا سیانا۔ بناؤ، بناؤ بھابی، فوٹو اک بناؤ۔ او پراں، او توں وچ کی لین آیا؟ او بھائی، او کل نوں کہن گے کیہدے کولوں لیا بکرا، تے دسن گے تے سہی نا کہ ایہہ جیہڑا تیسرا ایہدے نال، ایہدا بکرا سی۔ ہاں۔ ایہدے کول مل لیا۔ مینوں آہ گل وارے نہیں کھاندی بھائی۔ او کھچ تصویر، کی ہون ڈیا جے؟ آہو، اب جدوں بھابی کہن ڈئے، تسی تصویر بنا لو اک۔ بناؤ، اک یادگیری ہوندی اے۔ اک گزارش اے۔ ہاں جی۔ 2 کو گھنٹے ایتھے کھلوتے رہوو۔ کتھے؟ ایتھے ساڈے کول۔ تسی مینوں واٹس ایپ کرو نا پیسے۔ نہیں، میری گل بس کرو۔ او سارے واٹس ایپ کردے ساری نمبر تے کرو، جلدی کرو نا ذرا۔ ویکھو بھابی، ذرا ویکھو نا کڈے سوہنے لگن ڈیا، ہے نا؟ لیلا تے سوہنا لگدا تے توں کتے جانا؟ بہہ یار، کوئی چاہ پانی ملیا۔ نہیں، نہیں، بڑی آ گئے جی پیسے؟ ہاں جی۔ پیسے آ گئے؟ آ گئے، آ گئے، آ گئے انہاں نے، آ گئے انہاں نے۔ تسی فیر جاؤ فیر، خادم وی آ جاندا فیر۔ ہاں جی۔ ایہہ کچھ نہیں، جاؤ تسی، ایہہ ساڈا نا ہن۔ ہاں جی، ایہہ تہاڈا ای اے، ہور۔ کنے منٹ واسطے؟ کی مطلب؟ یعنی میں کہنی آں ایہنوں لکا کے چھڈ۔ ٹھیک اے، جاؤ سر۔ ٹھیک اے، اللہ حافظ۔ بڑی مہربانی جی، بڑی مہربانی۔ لکا کے، ایہہ بابے نوں پتہ نہ لگے۔ چھیتی آ تے ایہنوں لکا۔ ایدھر لیا، ایدھر تھلے لیا فٹافٹ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ آ فیر لیلا لے آندا جی بھائی۔ او تسیں کرو کی او؟ کی کرو تسیں میرے نال؟ او میری گل سن۔ ہاں۔ او توں باہر بوہے دے اگے کھلوتا ہوندا ایں۔ بوہے دے اگے کی، مینوں پتا لگ جاندا لیلا کوئی لے گیا۔ اسیں لیلے والے، جدوں میں ایزی لوڈ کروانا آں، او توں آ جانا بھائی۔ او جدوں میں اوہنوں پیسے ٹرانسفر کرنا، ہاں۔ او توں یکدم موت دا فرشتہ بن کے ساڈے سر تے سوار ہو جانا۔ او تینوں پہلاں کی تکلیف اے؟ تسیں تے ہے ای پاگل اوئے۔ او تہاڈے کول ہوئے اللہ تعالیٰ کنے کو پیسے دے تے نیں، دیندے پئے، ونڈدے پئے پیسے۔ او توں مینوں لگدا، توں میں لکھ کے دینا، میں سائن کر کے دینا، توں اکو فراڈی نال رلے ایں۔ او اکو فراڈی تے کوئی لگدے آ، میں تینوں فیر ویکھے گا میں۔ او ماریں نا۔ لیا اورے لیلا میرا ادھر کرو۔ میں نہیں دینا۔ لیا نا۔ اسیں نہیں دینا۔ او گل سن میری۔ او پہلاں توں، اک منٹ گل۔ ہاں۔ کنے پیسے دتے نیں اوتھے؟ لکھ روپے ہن تک دے چکے اوہنوں۔ لیا لکھ روپیہ مینوں دے ای لیلا۔ توں لیا۔ اوہنوں دے دتا ای، انی دے پترا، اوہنوں دے دتا لکھ روپیہ۔ او لیلے دا مالک میں واں، او چاچا لگدا اے لیلے دا۔ اوہنوں دے تے توں لکھ روپیہ۔ مینوں دے جیہدا لیلا اے۔ اک گل دسے گا مینوں؟ ہاں۔ او توں عین ٹائم تے کیوں تینوں موت پیندی، پہلاں کیوں نہیں توں آندا؟ پہلاں ای آیا۔ پہلاں گھٹا سوا میرے کول جدوں 20,000، 50,000، لکھ روپے توں لے جانا ویں۔ ہاں۔ چل جا لے جا نا۔ آ دے۔ پھڑا لیلا۔ آ دے سو۔ خبردار۔ آ دے سو، میں چھڈ دے، دے سو۔ آ چھڈ دے۔ میری سن گل، جے ہن لیلا لیاندا نا توں ادھر، آ جا لے جا۔ اکو دا تے توں ناں ای لائی جانا جھوٹا ای۔ تے کھول کے توں آپ ای لیاؤنا۔ سچ مینوں یاد آیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ گئے، آ گئے۔ ہاں، لیلا پھڑ لئی میں۔ ویکھو، میں جے ہن چھڈ کے فیر لے آندا ای اوئے۔ او میں وی تہاڈے کول ای آن ڈیا ہاں، میں کہیا بکرے تہاڈے کھلے پھرن ڈئے نیں اوتھے۔ ایہناں نوں تے سانبھو۔ یار، لیلے سارے تہاڈے ایتھے پھرن ڈئے۔ کنڈی کھول، اندر سارے سانبھ لے یار توں۔ سارے پھرن ڈئے، میں تہانوں دسن آیا ہاں، میں کہیا اپنے بکرے سانبھو۔ لو آئے سانبھ لے۔